بھائی زبیر دولہا صاحب ہونی تیار ہوئے پھردے ہن شادی واسطے۔ ایتھوں دھکا لانا، اچھا، اس جگہ توں دھکا لانا، اچھا، ٹھیک اے۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ محمد وی اج سویرے سویرے نا ساڈے نال واک تے گیا سیگا۔ واک وی اسیں تھوڑی جیہی کیتی، 5-6 دناں بعد تے میں آپ گیا سی واک تے، ایہنوں وی نال لے گیا فیر۔ ایہنے ہن سویرے سویرے رولا پایا ہویا فٹ بال دا۔ محمد، فٹ بال لینا؟ ہاں۔ کیہڑا فٹ بال لینا؟ نویں۔ نویں فٹ بال لینی اے؟ ہاں۔ کدوں؟ اج۔ اج نہیں لینی، جدوں میں شہر جاؤں گا فیر تینوں لیا کے دؤں گا، ٹھیک اے نا؟ نہیں، اج لینے آ۔ تینوں میں کہندا پیا شہر جاؤں گا فیر لیا کے دؤں گا فیر۔ نہیں۔ اچھا، اج توں نا شادی شروع ہو رہی اے بھائی زبیر ہوناں دی، پروگرام ہوئے گا اکٹھ وغیرہ دا شامیں، اوہ وی تہانوں سارا دکھاواں گے۔ ساڈے نال تسیں جڑے رہیو۔ جے تسیں ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈی آؤن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ چلیے محمد، ناشتہ کریے چل کے ہن۔ پہلے فٹ بال لے کے دے۔ فٹ بال صبح صبح تینوں کتھوں لیا دیواں میں؟ شہر جاؤں گا، اوتھوں لیا کے دؤں گا، اچھا؟ نہیں۔ چل۔ جہان۔ اعظم ہوناں دا؟ ہاں۔ ہور؟ تے دعوت اتوار دی۔ اچھا۔ نکے نوں ولے دس۔ دکھا اورے۔ اورے دکھا۔ لسٹ تے نہ ہے یار، اوہناں نے نہیں دتی، اللہ معاف، اوہناں نوں۔ چل ٹھیک، ٹھیک ہو گیا۔ ہور؟ چلیے پٹھے پتہ کرن۔ چل چلیے۔ رسیاں دو رکھیاں، جے لبھ گیا نا، وڈھ لیواں گے بھری بھری، ہیں۔ اوہ تے پچھے ہو کے بیٹھ جا، اوہ صوفے دے کول بہہ جا اوتھے۔ پٹھے وڈھ لواں نا میں، فیر چلدے آں۔ اچھا، ایتھے بہہ جا، ایتھے بیٹھ ایدھر۔ ہاں، ایتھے بہہ جا۔ ہاں، بہہ جا تھلے۔ کدھر جانا نہیں ادھر زبیر کے اکٹھ تے؟ زبیر دا ویاہ جو، اللہ دا بندہ، تہانوں پتہ ای کوئی نہیں گا۔ مغرب دی نماز پڑھ کے اسیں آ گئے آں۔ تہانوں میں صبح ولاگ دے شروع چ دسیا سیگا زبیر بھائی ہوناں دی شادی آ تے چاچا گل جان دعوت وی دے گیا سیگا۔ ہن اودھر جانا وا، اوتھے ہیگا اکٹھ۔ پنڈ دے جنے دعوتی ہون گے، سارے اوتھے اکٹھے ہون گے، ڈیوٹیاں وغیرہ لگن گیاں، تہانوں سارا دکھاواں گے اسیں۔ ساڈے نال تسیں جڑے رہیو، چلدے آں، تہانوں دکھاندے آں۔ ہن جیہڑے جیہڑے لوک نماز پڑھی جان گے نا، اوہ ہن اودھر جائی جان گے، اوتھے جا کے تے اپنا ڈیوٹیاں لگوا لین گے اپنیاں۔ لائٹنگ شائٹنگ چنگی کیتی ہوئی اے، لائٹنگ شائٹنگ میں کیہا چنگی کیتی ہوئی اے۔ بھائی زبیر دولہا صاحب ہونی تیار ہوئے پھردے ہن شادی واسطے۔ لوکی تقریباً سارے ای آ گئے آ۔ ہر بندہ نا اس کم نوں اپنی ذمہ داری سمجھ کے نا کردا وا۔ کل شام نا بروز جمعہ جیہڑے جیہڑے بندیاں نے نا ددھ پہنچانا اے، 15 بندیاں دی ڈیوٹی اے۔ اوہناں چ ہے جی فوجی عمر فاروق جاٹ، رانا جاوید ایڈووکیٹ، رانا دلبر، رانا اشرف نیاز۔ اچھا، ہفتہ صبح، پرسوں صبح جیہڑے بندیاں دی ڈیوٹی اے ددھ دی، سرور گجر، تنویر گجر، امجد چکی والا، رانا قیوم دکاندار، چوہدری راشد منا، چوہدری راشد منا، جمیل لودھی، رانا منظور مرحوم۔ ہفتے دی شام نوں ٹینٹ سروس۔ ہاں، لے لو۔ لے لو۔ ایہناں دا اوہناں چ ای لے لو۔ ایہہ جیہڑے آ نا، اتوار والے دن صبح ملک بابر ولد دین محمد، رانا مونو، اعجاز کسان، حاجی سرفراز تے رمضان، رانا رمضان چکری، شمس الدین مستری تے اللہ دتہ جٹ۔ ایہہ وی اتوار والے دن جی صبح نا ایہناں نے ددھ پہنچاؤنا۔ اس توں بعد ٹینٹ سروس زیر نگرانی رانا افتخار تے رانا زربخت سہیل۔ ایہہ جناب اوہناں نے آپ ای لانے ٹینٹ آ کے ہفتے والے دن شام نوں، تے ہاں، ایہناں نے نگرانی کرنی اے صرف اوہناں دے کول لوک۔ اچھا، گوشت وصول کرنا ہفتے دی شام نوں اے، ہفتے دی شام نوں فوجی دلشاد، مستری اشفاق علی تے اظہر علی رانا، ایہناں تن بندیاں نے جی گوشت وصول کرنا قصائی کولوں ہفتے والے دن شام نوں۔ نائی کے ساتھ کھانا بنوانا اتوار صبح 5 وجے، اتوار والے دن۔ مصطفیٰ خان، چوہدری مقصود ارائیں، رانا محمود علی، عبدالخالق، عدنان مستری، رانا آصف، ایہہ بندے آ جی نائی دے نال نگرانی کرن گے، اوہناں دا کھانا بنوان گے۔ ایہناں نے صبح 5 وجے پہنچنا اے جناب، اتوار والے دن۔ کھانا کھلان دی ڈیوٹی ہے جناب رانا زربخش سہیل، رانا عمیر فوجی، رانا کاشف اینڈ رانا ساجد ولد صداقت مرحوم، سجاد سبزی والا، شفیق گجر، راحیل شہزاد، ملک فاروق شیرا، رانا افتخار، رانا عمیر ولد سعید خان، عبدال سعید خان، رانا طارق، رانا ظفر، رانا نواز ممبر، ملک نوید نیدی، محمد زین رانا، رانا امجد جمیل تے رانا اجمل تے رانا امجد تے ملک بابر علی۔ ایہہ بندے جیہڑے کھانا کھلان والے۔ اس توں علاوہ کوئی نہیں۔ بس، ہاں۔ اچھا، دوسرا نال برات وی آنی ہے تے استقبال واسطے تقریباً 10:30 بجے ہر بندے نے پہنچ جانا۔ تے لازمی نہیں کھانا کھلان واسطے جنہاں دی ڈیوٹی لائی ہوئی ہے، اوتھے ہور وی جیہڑی سروس دے سکن اوہ دین۔ رانے اجمل والی اوتھے حویلی چ۔ عرفان۔ ہاں، دعوت جیہڑی ہے تو نہ ہی ہوسی بھائی مٹھو والی حویلی۔ مٹھو والی حویلی۔ روڈ تے۔ چاہ پی کے جایا وی سارے بھائی۔ سارے بھائی۔ چاہ پی کے جایا۔ گوشت کتھوں لیانا، ایہہ وی دسو۔ کلو کلو ودھ دے دی۔ اوہ وی بھائی فیر خالص۔ ادھا کلو شادی گاہ دودھ دے دیا، 2.5 کلو ویچ دیا۔ اچھا گل جہان، لیا یار۔ چاہ لیا۔ چاہ پھڑا یار اورے۔ مہربانی یار۔ باقی کم تے ہوندے ہی رہنے۔ آہو، بس اوہی بتھیرا کریں ہن۔ ہتھ نہ اگے کریں ہن، ہتھ توڑ دوں تیرے نہیں تاں۔ بسکٹ یار، کی کردا یار؟ آ لے۔ منگ کے لے لے، چکھنا۔ ویڈیو لاؤن دے۔ آندا پیا۔ اوئے، بسکٹ لے آ اوئے۔ السلام علیکم۔ یہ ہمارے منا بھائی ہیں، لائک کریں، فالو کریں، سبسکرائب۔ آپ نے دیکھنی تہاڈے توں کسے نے ویڈیو۔ کٹھ تے اسی شامی بھگتا لیا سی، ہن ہے ساڈی پانی دی واری۔ 8:30 توں لے کے 9:30 تک 1 گھنٹہ پانی آ، پر واری ساڈی نا اگے سیگی دن دی، ہن چینج ہو کے رات دی ہو گئی آ۔ پتہ کردے آں اسد دا، اوہنوں لیندے آں نال تے جاندے آں پانی لان۔ چک لے، چک لے، آ جا۔ اسد۔ اوہ گمبل جیہڑی سیگی اوہناں والی کتھے گئی سی فیر؟ کیہڑی؟ اپنا سی چشمے والی۔ ایداں کر، موبائل والا جیبی چ، تے موٹر سائیکل لے جانا، پتہ کر کے اجے عدیل آ۔ آرام نال، آرام نال۔ ادھر نوں چھک، ادھر نوں، ادھر نوں چھک، کھاڑے ول نوں، کھاڑے ول نوں چھک۔ ادھر آ دے۔ رکھ کے گھما دے وچ ایہنوں۔ چل۔ دیکھ موٹر سائیکل دی سیٹ کی دیکھ گلی ہوئی اوئے۔ چنگی تریل پین ڈئی اے۔ پانی اسی لا لیا وا، پونے گھنٹے چ ساڈیاں چھ کنالاں بھر گئیاں۔ پانی اج واہوا سی نہر دا، فل سیگی نہر۔ چلدے ہن گھر۔ ایہہ سی ساڈا اج دا ولاگ۔ تہانوں کداں دا لگیا کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔